بلکہ آمن والے تمام عشاق جڑے یمین و یسار مختلف علاقہ تو آقا دے دیدارے مشرف واسطے حاضر تھی دے ہن وال انہاں دے سامنے سرکار دا فرمان سنے سبحان اللہ فرمیدن والا سا مختلف سوال آقا سی دی پاک بارگاہ گوش گزار کریں دے ہاسے اور وال سی دی خدمت عرض کریں دے ہاسے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مخلوق تا ساری خدا دی بھی ہے مگر اللہ دی تمام مخلوقات دے اندر کوئی ایسا بھی ہے جے کو اللہ کریم دی ذات پاک پسند کرے گا سبحان اللہ اللہ نے میرے مصطفیٰ کریم دی ذات پاک نے اپنی زبان مبارک کو حرکت دیتے اپنی امت واسطے تمام آسانیاں پیدا کر چھوڑیاں اور سرکار دی ذات پاک نے فرماؤ انہاں لوگاں دا تذکرہ کروں جنہاں کو اللہ کریم دی ذات پاک نے اپنی ذات واسطے چون کی سبحان اللہ آپ نے فرمایا جنہیں اللہ کریم دی ذات پاک اپنی جناب واسطے چوڑیں اپنی ذات واسطے چوڑیں تول انہاں دی نشانی کیا ہے انہاں دی علامت کیا ہے انہاں دی سنجان کیا ہے انہاں دی پہچان کیا ہے سا کوئی تو پتہ لگ ہوئے نہیں کہ بندے ہیں بندے چونے ہوئے لوگ ہیں بندے ہیں بندے پسندیدہ لوگ ہیں بندے ہیں اندر اے بندہ کوئی اکمل ہے اور کامل درجے دوتے فائز ہے آخر انہاں دی علامت کیا ہو سی انہاں دی سنجان کیا ہو سی تارے میرے مصطفیٰ کریم دی ذات پاک نے ارشاد فرمایا جنہاں اللہ کریم دی ذات پاک کہیں کو اپنی ذات دی بھلائی واسطے چن دے نا رب تعالیٰ دی ذات پاک والوں کو دین مبارک بھی سمجھ چاہیے بندہ چل گیا جڑا آج بھی شخص دین مبارک کو سمجھن دی کوشش کرے دے اور اپنی تمام تر مصروفیات کو ترک کریں دے اور اپنی تمام تر گناہگو مصروفیات کو پس پشت رکھتے کوئی ادارے وچ آوے ان دی مرضی کوئی جلسے وچ آوے ان دی مرضی وہ آقا کریم دا ذکر پاک سنن واسطے آوے ان دی مرضی وہ آقا کریم دے ذکر مبارک دی سماعت واسطے آوے چاہے وہ کئی محفل دے اندر آوے مگر کوشش کرے محفل ان دے وچ آوے جن دے وچ بغض نہ ملے جن دے وچ محبت سبحان اللہ آپ نے فرمایا کہ ایو جہاں شخص اپنی تمام تر مصروفیات کو چھوڑتے آقا کریم دے ذکر مبارک دی سماعت واسطے لنگا دے اے نہ سمجھائے وہ نسل کیڑی رکھ دے اے نہ سمجھائے قبیلہ کیڑا ہے اے نہ سمجھے زبان کیڑی ہے اے نہ سمجھائے کہ لسان کیڑی ہے اے نہ سمجھائے رنگ کی ہو جائے اے نہ سمجھائے کہ شعبے کیڑے دے نال منسلک ہے آپ نے فرمایا جڑا دین کو سمجھن واسطے ایک دفعہ ٹر پو دینا ای میں سمجھو میرے رب دی ذات پاک نے اون دے نال خیر دا ارادہ کر سبحان اللہ اور آج بھی اگر کوئی شخص آخ دے نا یارو میں ای بندے نال نا چنگائی کرنا چاہنا ای بندے نال کوئی اچھائی کرنا چاہنا اور ای بندے نال کوئی ایسا کام کرنا چاہنا کہ ای بندہ راوے میں کوئی یاد نہ کرے اللہ دی ذات پاک نے فرمایا وہ کیا کوشش کرے دے وہ صرف ای پاس کوشش کرے دے یار میں کو کپڑے پوا دے ماں چلو میں کو یاد کرے سی میں کو جتی پوا دے ماں اے یاد کرے سی چلو میں دے خورد و نوش دا انتظام کرا اے میں کو یاد کرے سی اللہ کریم ذات پاک نے فرمایا میں خدا اپنی تمام مخلوقات دے وچوں جے دے نال خیر دا ارادہ کرنا چاہنا نا ول سینہ بندے دا ہوندے تے علم میں رب دی ذات دا وچ میں رب دی ذات پاک علم دا دیوا روشن کر دے اور علم دی شمع کو روشن کرے نا پر جلے اودے سینے دے اندر علم دی روشنی ٹمکاندی ہے نا اور جوں جوں او شخص منزل دی طرف پہنچ دے ویندا اور علم دے اندر مدد تھی دے ویندا رب لم یزل دی ذات پاک نے فرمایا بل مخالف سمت ہوا میں گل دین بل بے پس ہوا بولتے کوشش کرے دی ہے کئی طریقے نال میں ای دیوے کو اسماما کئی طریقے نال میں ای دی روشنی کو ختم کرا مگر رب تعالیٰ دی ذات پاک فرمایا بل ای ہو جے بندہ واسطے میں رب دی ذات پاک اپنے فرشتوں کو مقرر کر دے اور بل میں رب اپنے مقرب فرشتوں کو جلے مقرب کرے نا اور مقرر کرتے رب لم یزل دی ذات پاک نے فرمایا بل میں خدائے رب ذوالجلال دی ذات پاک فرمینا اور ہی میں کرو کہ ستا پیا ہوئے تا پارے دار تو ساں کہ چلتا ودا ہوئے تا پارا تو ساں نباہے کہ پڑھتا بیٹھا ہوئے تا پارا تو ساں نباہے اللہ سے یہ تا وہ جیا عام جیا بندہ آئی ادھر تا پیو جتیاں دا کام کریں دے ادھر تا پیو تغاری چے دے ادھر تا پیو ریڑھا چلے دے ادھر تا پیو مزدوری کرے دے آج مولا اصل نوری فرشتے بیٹھ کے انہی حفاظت کرو آخر معاملہ کیا ہے رب دی ذات پاک فرمے دے نا آج ادھر نسب کو نہ دیکھو نہ ادھر حسب کو دیکھو آج ادھر کام کو دیکھو اللہ اکبر آج بھی اگر کوئی چھوٹا جیا بندہ دنیا دے اندر مشہور تھی دے اور تھوڑا جیا بندی ان دی نام بری تھی دی ہے تھوڑا جیا وہ بندہ دنیا دے اندر تھوڑا جیا مشہور تھی من لگ دے بل ان کو خطرہ ہوں دے وہ نہ ہوئے کوئی میرا رقیب
باہر نہ گھتے کوئی دشمن باہر نہ گھتے میرے خیال دے وہ بندہ مقرر کریں دے اپنے گارڈ کو تاکہ میری سیکیورٹی کریں تاکہ میرے ہوتے پارا دے میں خدا رب ظلم یزل دی ذات پاک نے فرمایا مالدار جنن بھی پارا دے سی بندہ کو دی ویسی عالم پارا نہیں دی ویندہ اے عالم دا پارا خود علم آپ حفاظت علم آپ کریں دے رب لم یزل دی ذات پاک فرمائے دے لے ایو جیا کوئی بندہ میری جناب وچ آندے اور میری پاک بارگاہ وچ آندے ول میں رب دی ذات پاک ہوں دے سینے دے اندر اپنے علم دا نور رکھ باقی بنیا انہاں لوگاں تو انہاں پیاریاں تو جنہیں آج بھی اپنے محبوب مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی زبان مبارک کو سکھن واسطے اپنی تمام خاندان دے معاملات کو چھوڑتے ایک ایسی جگہ دے ہوتے پہنچ دے ہیں کہ آج سارے مدرسیں دی حالت دیکھو کہ اتھا کوئی بلڈنگاں کہہ نہیں ہوں دیا اتھا کوئی عمارتاں کہہ نہیں ہوں دیا اتھا کوئی ٹاور کہہ نہیں ہوں دے اتھا کوئی پلازے کہہ نہیں ہوں دے اتھا کوئی اے سی روم ہی کہہ نہیں ہوں دے میں تا سرے کے جادہ نا اتھا تا ڈیسک ہی کہہ نہیں ہوں دے سرے کے جادہ اتھا تا کوئی کرسی وچی ہوئی کہہ نہیں ہوں دی اتھا تا ایک تنی وچی پہ ہوں دیا ایسا شجا بعد آ رہے ہوتے ہیں پھوڑیاں وچیاں پہ ہوں دیا تے اوہی جر لے میرے خیال دے ذریعے کا ہوا گھل دیئے تا ساری مٹی دھوڑ ہونا دے ہوتے آئی پہ ہوں دیئے انہاں دے داڑیاں چی مٹیاں مٹیاں ہوں دے انہاں دے کپڑے چی مٹیاں مٹیاں ہوں دے مگر ہر کوئی سارے نال نفرت تا ہوں کرے دے کہ تنیاں تے بیٹے پڑھتے ہیں پتہ نہیں کرے سن کیا پر جلے تساں ایہو کچھ سارا آنکھ دے نال مشاہدہ کرتے بیدے وے اگر ایندی قدر دا پتہ چل دیتے وقت تو کوئی جمعہ لی مارا چل دیئے باندھتا سا مٹیاں چاہے پر تساں سارے نفیس بندے پچھو کڑے ہوں دے وے مٹیاں چاہے باہمن والے محمد دے غلام ابو سبحان اللہ سبحان اللہ انہاں دی حالت کو نہ دکھائے انہاں دے ظاہری خد و خال کو نہ دکھائے حضور وجہ کیا ہے آپ نے فرمایا ایہو کوئی تا چیز ہے جڈن بھی کوئی کولا جڈن بھی کوئی ہیرا جنم گھندے تا ہمیشہ کولے جی گھندے اور جڈن بھی کوئی چیز نکل دی ہے تا زمین دے وچوں نکل دی ہے کوئی اتو تا کہہ نہیں نکل دی جڈن بھی کہیں چیز دا اخراج تھی دے کوئی چیز نکل دی ہے ثابت تھی دی ہے تو زمین دے وچوں نکل دی ہے ہی وجہ واسطے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک نے ارشاد فرمایا اگر تساں دین کڑا گھننا ہوئے نا تو دین وال انہاں لوگاں کو گھنا ہے میرے تڈیاں دے باہی کے پڑھے اللہ اکبر ہی دے مقابلے دوتے ایک مشینری نے یعنی یہود و نصارہ دے نظام نے سادے مقابلے دوتے اور دین دے مقابلے دوتے اپنے ایک مراکز بنے اور جڑے انہاں مراکز بنے انہاں دی حالت بھی توڑے سامنے ہے اور جڑے اسا مراکز بنے انہاں دی حالت بھی توڑے سامنے ہے مگر اتھاں گیٹ دوتے انٹری میرے خیال دے جلے تھی دی پہیوں دیئے تا سارے اپنے بچوں کو جلے سکول دے اندر پہنچا کے آنے ہیں تا ساری اپنی حالت ہوں دیئے کاکا پی ایم کھڑا ہوں دے چاچا چوکیدار کھڑا ہوں دے تا وہ سب تو پہلے دے دے کہ بوٹ تے پالش ہے وال دے دے کہ یونیفارم ٹھیک ہے وال دے دے ہندے گالے چا ٹائی شائی ہے وال دے دے کہ بیلٹ ٹھیک ہے وال دے دے کہ ہندہ بیگ ٹھیک ہے وال دے دے کہ کتابہ ٹھیک ہے مگر بندہ آج بھی سکول کے پارو کھڑ کے جڑا جدید تعلیم ہے حکومت کے ملاحظہ کرے چاہ جلے بچہ گھر ریچو گڈی تے باندے وین تے باندے موٹر سائیکل تے باندے رکشے تے باندے جے کو بھائی سبانے چاہتے ہیں پک اینڈ ڈراپ کریں دے چامان علائی رکشہ ہوں دے پوچامان علائی رکشہ ہوں دے مگر آج سارے بچے پلے پرے پر نرسری جا کلاس جا کتابہ دا وزن اتنا ہے کہ آج سارا بچہ بیگ نہیں چاہ سکتا آج سارا بچہ کتابہ نہیں چاہ سکتا ان دا بستہ چیندہ ہی رکشہ ہے پوچیندہ ہی رکشہ ہے اور جلے سر کراسیں کریں دے پہ انہیں رکشہ دوتے کتابہ باروں لگیاں ودی ہوں دے چھت دوتے پہیاں ہوں دے آج اگر سکول دیکھنا چاہتے بے وہی تا علم ہے مگر اے تا تدی پرانی دوتے باہمن والے مدرسی والے طالب علم ہے اے تا علم ہے مگر او علم جلے بندہ ہوں دے تا میرے خیال دے لٹکا بندہ ہوں دے اگر کنا مدرسے دے طالب علم کو دیکھو یا اپنی کتاب لٹکا تے کہنی بدا ہوں دا اپنے ہاں اللہ پہ سبحان اللہ سبحان اللہ نعرے اللہ ٹائم بھی سونا ہے نعرے ہومنے بھی چاہتے ہیں میں خود بھی نعرے اللہ قائل ہوں ناری دا میں ہی کہیں پر نعرے اللہ اگر تو سارے کوئی رلوڑ بیٹھے ہو کوئی چھٹی ہے اگر کہیں دی مجبوری ہے اون دی چھٹی ہے اگر کہیں گودے دا حیا کرتے بیٹھے اون دی چھٹی ہے کہ اگر آیا ہی بیٹھے مدرسے واسطے اور مدرسے دے علم دے نور دی خیرات گنن آیا بیٹھے اور وہاں تا نہ کر اندر کچھ رکھ دیتا باہوے نا اندر کو تا صاف ہی کرے جا آج بھی اگر اس
سارے علماء اگر انہاں چیزاں دی سب تو پہلے پرورش کریں نا وہ محض ہی شہدی کرے دیں مگر میں جڑی گال آپ دی خدمت عرض کرنا چاہنا مگر جس وقت کوئی بندہ سکول دے اندر پڑھ دے نا وہ بھی ایک علم ہے اور جلے ویلے ای مدرسے دے اندر آندے وے تو اتھاں بھی علم ہے مگر اتھاں جڑا تو کوئی نا وہ جڑی میرے خیال دے پہلی کلاس ہوندی ہے نا اوندا استاد بھی ہوندے جڑی دوجی ہوندی ہے تیجی ہوندی ہے چوتھی پنجویں چھویں ستویں اٹھویں نویں مختلف استاد اپنے پیریڈ کو تبدیل کرے دیں اور جڑے پیریڈ بدل دے نا انہیں گھنٹی وجدی ہے جڑے گھنٹی وجدی ہے جڑے بال شو دے کو جماندرو گھٹی دے نال گھنٹی لا دیتی ونجے تے ساو تے بال دی حالت کیا ہوسی تے خدا دی قسم جڑے مدرسے سارے پیریڈ بدل دے نا انہیں قصیدہ وردہ شریف پڑھا ہن دیکھو جڑے بال دی تبدیلی وقت دی آ ونجے تو گھنٹی نال اشارہ کیتا ویندے مگر جڑے مدرسے تو کو پیرٹ تبدیل کرن دی واری آسی تو اتھا یا درود و سلام پیا پڑھیندہ اسی یا قصیدہ بردہ شریف پیا پڑھیندہ اسی ہر بچے کو پتہ لگ ویسی میرے خیال دے فلان کلاس تھا نا پیرٹ بدل چکے چلو ایک گال اور دوجی گال میں تو کو تدقیق سنے دا پیا اور تھوڑا جہاں فرق کرتے سنے دا پیا کہ اتھو کیا مل دیتے اتھو کیا مل دے سارے لگ دا اڑا ہی گے وے مگر یہی دیکھو چا بھئی اتھو ملدا کیا ہے آپ نے فرمایا آؤ تریجی گال دے سما کیا آپ نے فرمایا جلے چوتھی پنجویں چھویں ستویں اٹھویں دا استاد پیریڈ بدلیں دے نا کلاس ہکی جاتے بیٹھی رہا دیئے استاد چوتھی چی آپ ویندے پنجویں چی آپ ویندے چھویں چی آپ ویندے ستویں چی آپ ویندے اٹھویں چی آپ ویندے نویں ڈاویں کلاس چی آپ ویندے استاد ٹور تے ویندے علم پڑھاون واسطے شاگرد ہکی جاتے بیٹھے رہا دیں ہن ہی تڑی دالی جادو تے آ ونجو ایڈے استاد ہکی جاتے بیٹھے رہا دیں ایڈے استاد ہکی جاتے بیٹھے رہا دیں مگر طالب علم اپنی جگہ کو چھوڑ کے استاد کو لوٹ ٹورن واسطے آندے بعض وجہ ایک کچھ ہے جلے توادے استاد سکول والے مل دیں تو ویلے تساں استاداں کو کانڈ کرتے ہی بھاج ویندے وے بعض دفعہ چوکاں ڈیٹے سے استاداں دی مالش دی کھڑی ہوندی بعض دفعہ استاداں کو ڈیٹے سے انہاں دی کھال لاندی کھڑی ہوندی بعض دفعہ استاداں کو ڈیٹے سے دھم پٹی دی کھڑی ہوندی ساری کلاس دے طالب علم استاد کو چھلی کھڑے ہوندے خیر تا ہے ادم تا کو پتہ کہے نہیں کلاس کھڑتے سکو ڈنڈے مارے باہر نکلن دی دیر ہے جو اللہ نہ کروں سا کوئی میں نہ کھائے کنا مدرسے والے استاداں دے نہیں لنگا پائے جٹن استاد دا پیا استاد انہاں دا پیر دا نشان ساکو سامنے آ ونجے پر سارے جسم جتنی سکت تے طاقت کہنی ہے اپنی جادو تے بیٹھے رہوں جب تک استاد بیٹھے رہندے نہ سنبھل کھڑے رہنے ہیں تاکہ دنیا کو پتہ چل ونجے اساں علم غیراں دا نہیں کیتا اساں علم کیتے تے محمد دے نور سبحان اللہ سبحان اللہ علم جڑن بھی گھننا پوسی او تھا تو کو علم جڑا ہے نا او تو کو تکبری سکھے سی او تو کو غروری سکھے سی او تو کو وڈائی سکھے سی او تو کو بے حیائی بھی سکھے سی حتیٰ کہ او تو کو بے پردگی بھی سکھے سی کہنا ہی علم کو پڑھن واسطے آ ونجو یہ تو کو عاجزی سکھے سی سبحان اللہ میں ان دلیلاں نے نا اور ان دلیلاں نے نا اج بھی تساں جڑیاں مختلف یونیورسٹیاں دی شٹلاں ویندیاں پیاں ہوندیاں مطلب وینا ویندیاں پیاں ہوندیاں بساں ویندیاں پیاں ہوندیاں یا کالج یونیورسٹیاں دی ساریاں بہناں ماواں بیٹیاں جڑے چوک وچ کھڑی ہوندیاں حالت ڈیٹا کرو سر تے بوچھونی کہ نہیں ہوندا حالت غیر ہوندی ہے ایو جڑے کھلے کھلے جڑے موبائل چاتی کھڑی ہیں پیو ماں کو اتنا پتہ کہ نہیں کہ ان بڑے سارے موبائل نالو بیچاری کرے دی کیا ہوسی بس باپ پیو کو جاتی ہے میں ہائیو ایجوکیٹڈ بڑی بھیاں میرے ہاتھ جتنا کچھ موبائل ہوے اور میں کلاس وچ بیٹھے دنیا دے سامنے نہیں کھامنے جڑی تعلیم بے حیائی سکھاوے دساؤ تے صحیح تعلیم ادب کیا کروے سی کنا ہی مدرسے چ لنگھا سارے مدرسے دی طالبہ ہوے پر سارے مدرسے دی بچی ساری بہن ساری بیٹی ہوگی چلن استاد دے کو آندی ہے استادوں کو سامنے بلاتے کہنی پڑھے گا استاد سے برا فرمیدن تو سنبھو کمرے دے اندر اور میں باسا مار ہوں تم اپنے ہاتھ تے دستانے چار پیراں وچ ساکس تے جرابیں پا اور اپنے منہ تے ایسا کپڑا دے کہ میں تیرے جسم کو نہ دیکھ سکا حضور وجہ کیا ہے آپ نے فرمایا میں تے کو تعلیم اون علم دی پیا دینا جیڑا علم محمد دے سینے سبحان اللہ سبحان اللہ حضرت امام مالک سرکار دیکھو ایک والد گرامی تشریف گھنتے ہیں آپ نے فرمایا حضور اسا اپنی اولاد کو علم دین پڑھاونا چاہتے آپ نے فرمایا کیا کتنی بیٹے ہیں انہاں کے دو آپ نے فرمایا ان کمرے دے اندر داخل کر دو اور جڑے
کمرے دے اندر داخل کی تو نے آپ نے دو سوٹیاں چاہ دیتی ہیں اور دو سوٹیاں چھوٹیاں چاہ دی تو نے آپ نے فرمائی نہ بچے دے ہاتھ چڑے ہو جا انہاں کہ نہ بچے دے ہاتھ چڑے ہوا جی ہاں آپ نے فرمایا بھاورا جیا کپڑا نا ہی چار دیواری دے اوتے پہنچا اور جے دے وچ ویکھے دے وچ بیٹھ کے میں ایڈو بیٹھے ویسا میری بیٹے ایڈو بیٹھے ویسا آپ نے فرمایا ہاتھ دے اندر سوٹیاں کیوں دیتی ہیں آپ نے فرمایا ہاتھ وچ سوٹیاں تو دیتی ہیں نہ کو کھائے جلے میں مسئلہ انہاں کو سمجھیندا بیٹھا ہو سا اگر انہاں کو مسئلہ سمجھ نہ آوے میرے نال بولے سے نہ تاکہ غیر عورت کی آواز میرے کنا وچ نہ پہنچے جڑن کے ہاتھ دے وچ سوٹیاں دیساں سوٹی تے سوٹی مرے سن انہاں دی آواز تو میرے کو پتہ چل وے سی مسئلہ سمجھ نہیں آیا مسئلہ ہی سمجھا دے سا محمد دی شریعت دا پردہ ہی رہ کیا ہے پتہ چل گیا شریعت پردہ دے دیے جڑی تعلیم سکو بے پردی کی سکھاوے آج 16-14 پڑھی ہوئی دھی دے سر تے بوچھڑ نہ ہوئے بھالے سہی ہو گئی تعلیم کو جس جسم دے ہوتے کپڑا ہی نہ دے وے کہیں باپے اپنی زبانی جو آخری تعلیم جب تک مسلمانہ دیا دھیاں پردے وچ ہن گھر کو بھاراں دے ہن پتر خدا بخ جاندے جب تک مسلمانہ دیا دھیاں پردے وچ ہن گھر امانہ دے ہن پتر حافظ جمع جب تک مسلمانہ دیا دھیاں پردے وچ ہن گھر کھرلا دے ہن پتر قبلہ عالم نور محمد بہار بھی جم دے ہن جب تک مسلمانہ دیا دھیاں پردے وچ ہن گھر قریش دے ہن پتر خواجہ غلام فرید جم دے ہن جب تک مسلمانہ دیا دھیاں پردے وچ ہن گھر سواجہ دے ہن پتر غلام حسن سواہ جم دے ہن جب تک مسلمانہ دیا دھیاں پردے وچ ہن گھر جوتے دے ہن پتر فقیر محمد بھارت جم دے ہن جب تک مسلمانہ دیا دھیاں پردے وچ ہن گھر ارایا دے ہن پتر شاہ محمد عنایت قادری بلے شاہ دا مرشد جم دا جب تک مسلمانہ دیا دھیاں پردے وچ ہن گھر بلوچ پٹھانہ دے ہن پتر شاہ محمد سلیمان توسوی جم دے ہن جب تک مسلمانہ دیا دھیاں پردے وچ ہن گھر گیلانیاں دے ہن پتر مہر علی شاہ جم دے ہن جب تک مسلمانہ دیا دھیاں پردے وچ ہن گھر بخاریاں دے ہن پتر جلال الدین اجوی بخاری جم دے ہن آج 16-14 دھی پڑھ چکی ہے سر تے بوچھن کہنی بھالا ہوئی ہو جائے تعلیم کو جیڑی تعلیم سر تے بوچھن لبہا دے وے اقبال بیٹھا رون دے جس لڑکی سے اپنے ہی سر کا دوپٹہ نہ سنبھل سکے اقبال وہ کیا خاک سنبھالے کی تیری گھر کی آب جڑی بندے کو بے پردگانی سکھے دی تعلیم وہ ہوں گی جڑی بندے کو تہذیب سکھے دی تعلیم ادب سکھے دی تعلیم موقوف دے دی تعلیم بندے دے اندر ایچ اور انکساری پیدا کرے دی آج کوشش کرو اگر یہود و نصارہ دا مقابلہ کرنا چاہتے ہوئے تو یہودیاں دی وضع مکاؤ یہودیاں دی تعلیم نال اختلاف کرو یہودیاں دے نظام تعلیم نال اختلاف کرو آج بھی اگر یہ دھرتی ملک پاکستان دے ہوتے دین اسلام دا جھنڈا بلند کرنا چاہتے ہوئے آج محمد دے علم کو عروج دیوا آج میرے مصطفیٰ کریم دے علم دی تعلیم دا اعلیٰ بیار قائم کھراؤ آج اگر چالی بھی تالی تو پسماندہ علاقے دے اندر بچے فاضل پہن میں استاد جی اور کو 7 سلام پیش کرنا چاہنا مگر تاری خدمت چھار کرنا چاہنا پورے علاقے دے اندر 40 تو نے موند تو ہی نہیں پوندے اتو تا 400 نکلے اتو تا 4000 نکلے نا اتو جلے ایک پوری جماعت اٹھی دے بنے ہاں گلی گلی نکر دے اندر کریا محلہ دے اندر اتنا اگر صدامہ کھڑیا تھی دیا ہمیں نا یہ صلاة و سلام دیا تھی دیا کھڑیا ہمیں نا یہ محمد دے درود و سلام دیا اگر یہ تعلیم اتھا مل سی جنن کوئی شخص ایک علاقے دے اندر بہتے ایک تعلیم دے سی کہ میں تو کو جنن بھی تعلیم دے سا نفرت نہ دے سا محبت رسول دے سا یاد رکھا ہے علم ہمیشہ ملتا ہی اتھو ہے جتھا تکبر نہ ہوئے جتھا غرور نہ ہوئے جتھا عاجزی ہوئے جتھا انکساری ہوئے اور آج بھی جماعت اہل سنت کو رب تعالیٰ دیات پاک نے جڑے مشائخ دیتن جڑے اساتذہ دیتن جڑے سارے شیخ دیتن جڑے سارے پیر دیتن جڑے سارے علماء دیتن آج بھی انہاں دے دل دے اندر بغض کہنی انہاں دے دل دے اندر آج بھی محبت رسول وہ اپنے آپ دے اندر تکبر اچ نہیں رہ دے غرور اچ نہیں رہ دے انہاں دی زندگی دا محض ایک کو مقصد ہوندے میں جے لے پاسا ہوں لے کلا ہو سا آج لے میں اتھو اٹھی دے ویسا بڑی فوج کو پورا گھن دے ویسا اللہ اکبر ہی وجہ واسطے تارے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی ذات پاک نے ارشاد فرمایا اے جڑے علماء ہوندے نا انہاں دی پہلی نشانی ہے جو نشانی اے ہے کہ لا یکون الرجل عالما حتی لا یحسد من فوقہ ولا یحقر من دونہ ولا یبتغی بعلم ثمنا عالم دی نشانی ہے جو پہلی نشانی ہو سی کہ عالم دے دل دے اندر حسد کہنا
اللہ اکبر کو سرے کے چاکھاں چا عالم او ہوندے جڑا سڑدا نہیں اللہ اکبر اس ایدے تو علاوہ سرے کی دا کوئی آسان لفظ بھی ہے میرے کول کہہ نہیں چلو بالکل خالص سرے کی دے تو سنے نہ چاہ اللہ دی ذات پاک دے نبی دی ذات پاک نے ارشاد فرمایا عالم سڑول کہیں اللہ اکبر او سیدی غوث اعظم دی شان دیکھ سی تا ٹھر سی اللہ اکبر حتیٰ کہ وہ غوث اعظم دی شان دیکھ سی تا ٹھر سی حضور سیدنا داتا دی حجویری دی شان دیکھ سی تا ٹھر سی اگر پیر مہر علی دی شان دیکھ سی تا ٹھر سی اگر غوث جلی دی شان دیکھ سی تا ٹھر سی اگر حضرات شیخین دی شان دیکھ سی تا ٹھر سی اندے دل لچ کنا ساڑ کہنا ہو سی اندے دل لچ محبت ہی محبت ہو سی اور اگر کوئی شخص انہاں دی شان کو دیکھتے سڑ دے انہاں کو برداشت نہیں تھی گا تو میں بالکل سادہ گیا جواب انہاں دی خدمت عرض کرنا چاہنا یہ رات کو نا چاندر چمکدا کھڑا ہوں اور بڑا خوب چمکدا کھڑا ہوں اور ڈاڈھا پیارا چمکدا کھڑا ہوں مگر کتی دا پتر تلے ودا ہوں کتی دا پتر یعنی کتی دا پتر تلے ودا ہوں وہ کتی دا پتر نہ دیکھ دیکھتے دے وار کتے بھونکدا کھڑا ہوں منہ کر دے بھئی کتی دے پترا چن چمکدا کھڑے تیرے بھونکا نال چن چمکانی چھوڑ دے کتی دے پترا چن چمکانی چھوڑ دے پتہ چل گیا کتی دے پتری میں بھونک دے راسن اللہ اکبر اے بابا جی جنہیں نعرہ مروائے نا اگر تو سارے انہاں دی عمر کو دیکھو چنا تو میرے خیال دے تو یہ اتنی عمرہ ہی کہنا سن جتنی بابے دی عمر ہے مگر میرا دل ایویں چاہتا ہے میری گھڑی بالکل کل ہی ودی ہوندی ہے اور میری گھڑی دے ویسے سیٹاں وچ ایویں سمجھو بھئی ویکنسیاں بالکل ساریاں خالی ہے ہر جادو تے ایک سیٹ خالی تھی انہیں پاکستان دھاڑ دھاڑ پہ ویندی ہے بھائی 400 بندہ ممبر تشریف گھنا دے ایک سیٹ خالی ہے میں گھن گنا آمد رضا دی واحد گڈیاں دی ساریاں سیٹاں جڑیاں ساریاں ویکنسی دی حالت ہے مگر میں چاہنا اگر ایو جیا بابا نعرہ مراوان والا میرے رلے ٹورا ودا رہے نا میں تو کو مردے کوئی نعرے مروا گیا سبحان اللہ تواڈی خدمت وچ اے عرض کرنا چاہنا تو اپنی جوانہ دی جوانی دے گن بابے دے بوڑھے دے جوانی دے گن پر کیا کراں جوار سارے لگ جو موبائل آتے گئے جوانی موک گئی ہے بالکل موک گئی سارے چھوڑا کو اللہ دی قسم ہے اگے چلو کوئی جوان نظر آویا سارا ہاں ٹھر دائی ہاں کلیجے بکیاں ٹھر دیا ہن جوانہ کو دے دیں پتہ ہی وے سن 77 دی ماڈل آئی گڈی ویگن آئی اے دی جوانی نہ دی برباد تھی ہے ساری رات موبائل چلا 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 تے مر گئے سویرے جو اما دانے چھڑ دے رکھے تے بال کو آکے وہ چکی چلدی پے ہمیں دانے تے چکی دے ہٹا جنے موٹر سائیکل کہہ نہیں کڑا والا خدا خراب کری تیری جوانی کی تیری تا حالت ہو رہا ہاں لیکن جو ٹھائی منی بوری کوئی نے ایک کنال چاویا کل ہم موٹے دے سٹتے چکی دے پچاویا یہ شودے دے ٹنگا جو طاقت ہووے تے کہے اللہ دے قوم پیدا تھی ہے خدا دی قسم ہی وجہ واسطے ڈاکٹر اقبال سرکار ہی گال کو جد کو بہتے رو دے بیٹھے اقبال بیٹھے فرمیدن اوے کائنات جو اون بندے دا علم پڑھو جن دے سینے دے اندر علم دا نور آوے حضور وہ کون ہے آپ نے فرمایا مکتب کا جوان زندہ نظر آتا ہے مردہ ہے ایک دفعہ بال مکتب کا جوان زندہ نظر آتا ہے مردہ ہے مانگ کر لایا ہے فرنگی سے نفس ایک دفعہ بال آکھاں چاہے اقبال ہے تو اقبال ہر کہیں کو سمجھ جاتا اقبال خود لیٹ نہ لے دے اقبال ہر کہیں کو جلدی جلدی کی رہے سمجھ آئیں اے صرف 9 نومبر تک اقبال کو رکھی کریں بھائی 9 نومبر اقبال دی چھٹی تے ہن پاکستان ہے اقبال دی چھٹی انہاں سارے جمعے دی چھٹی بند کر چھوڑی ہے اقبال دا والی اقبال سارے مسلمانہ دی چھٹی ہے جمعے یہودیاں دی چھٹی ہے ہفتے عیسائیاں دی چھٹی ہے اتوار ہن ساری چھٹی کرنا ہے تے یہ چھٹی اتوار کہندی آئی ایسا کون ہے تساں اگر سارے نال سدھے ہوا تساں عوام اسا کڑا مت کہنا کھاؤں گا صحیح ہے نمازاں سارے پیچھے پڑھ دے ٹھپے ہونا کو لے دے واہ مرشد واہ کاش سارے اماماں دی سارے مولوی دی سارے علماء دی یونین ہوندی اسا مولوی کٹھے ہوندے سارا اتفاق ہوندا جیڑا گودا ساری مخالفت کریں دے ان دے لاش وچ کیڑے پوے نہ مولوی جنازہ نہ پڑھوا سا دے دے کیڑی درخت تے لاش ٹنگے کیا کروں سارے مولوی اتفاق ایسا ہوندے کھڑے ہیں ایسا اپنے آپ کو آدھے کھڑے ہیں سارے اپنے آپ کو آدھے ایک دار یاد رکھا